ذہنی مریض، کوئی پاگل جیہا، کوئی فقیر جیہا بندہ ہے تیری نظر وچ؟ اوندا کی کرنا جے؟ اوئے، اوندے نال توں دو چار ویڈیو بنا تے توں وائرل ہو جائیں گا۔ ہاں چوہدری، میں جاننا ایہو جیہے بندیاں نوں۔ پاگلاں نال بہا کے، انہاں نوں کھانا شانا کھوا کے تے ہمدردیاں لیندے نیں۔ او توں بھائی چاہندا کی ایں؟ چوہدری صاحب، میں اپنے ٹیلنٹ تے مشہور ہونا چاہنا۔ او پاکستان وچ ایہو جیہے بندے وائرل ہوندے نیں، توں نہیں وائرل ہونا۔ او کیوں؟ او چوہدری نے 5-7 سال اپنا کنٹینٹ بنایا ہے۔ او چوہدری نہیں وائرل ہویا تے توں کیویں وائرل ہونا ہے؟ چوہدری صاحب، تسی وی کنٹینٹ بناندے رہے ہو، تسی وی ذلیل ہوئے ہو، تسی وی نہیں وائرل ہوئے۔ تے ایہہ سارے حربے آپ کیوں نہیں تساں یوز کیتے؟ او میں وی تیرے واکن ٹیلنٹ تے مشہور ہونا چاہندا سی۔ چوہدری صاحب، مشہور ہون دا اک طریقہ میرے کول وی ہے۔ او کیہڑا؟ چوہدری صاحب، ترکی چلنے آں۔ اچھا۔ اوتھے تہاڈا جینڈر چینج، تہاڈے کول تے ماشاءاللہ سامان وی واہوا ہے تے وائرل ہو جاؤ گے۔ جا وڑ پراں۔